اج قبلہ مولا علی سرکار دا ذکر کریے نا پیران دے پیر دا ذکر کریے ایمیں بڑے للو پنجو لگے پھر دے ہوندے شاہ جی بڑا علی علی کر دے شیعت نہیں ہو گئے تو کملیا شان صدیق اکبر بیان کریے کدی بھی نکلن لگا کسی نے آکے شاہ جی وابی ہو گئے ہو شاہ جی اہل حدیث ہو گئے ہو شاہ جی دیوبند ہو گئے ہو نہیں آخر علی دے ذکر دئی کیوں پوچھا جاندہ شیعت نہیں ہو گئے معلوم ہویا لوکانو ہور وٹ کوئی نہیں وٹ علی نالے ٹھڈو ویر علی نہ لے تو جڑا ٹھڈو ویر علی نہ رکھے نا کنز الامار اندر بات موجود ہے علامہ شیخ علی متقی نے اس بات نقل فرمایا مستدرک اندر بھی بات موجود ہے کہ تیرے تے میرے نبی دے صحابہ فرماندن کہ تو سے چیک کرنا ہوندا سی نا کہ مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے نسائی پاک اندر بھی بات موجود ہے مستدرک اندر موجود ہے اور حضرت شیخ علی متقی نے کنز الامار اندر بھی اس بات رو نقل فرمایا ہے اب فرماندے نبی دے صحابہ دے سن کہ تو چیک کرنا ہوندا سی نا کہ مومن کون تے منافق کون ہے اسی اوتھے پیر علی دا نعرہ مار دے سا کی کر دے سا پیر علی دا کی کر دے سا پیر علی دا نعرہ مار دے سا